الحمد لله رب العالمين بلند سلوى أزلا أشرف الأنبياء والمرسلين رسول ذات السلوى جمعي چھتڑی واری ماسا علی اکبر دی بسم اللہ مولا تعالی کو قرآن قبول فرماوے وقت سرادری مولا تعالی باد و شادر کے سارے بستے رہو اتنا امام حسین کو علی اکبر پیا رہا جو رات نہ اٹھی دے علی اکبر دا مو چمدا ہا پڑھدا پیا چمی چھے کڑی واری ماسی علی اکبر دی تے کھڑا پتر کو پگ بخواوے او سہرے دی جہدے علی اکبر دی کھڑا تحت الحنا کبلا یو منظر دیکھ دے سین مسوما دے کھڑی پیو کو یا او دجواوے او توڑے اج تا کہیں کون